آکے حضرت علی رضی اللہ تعالیٰ کو چمبڑ جان دیئے. حضرت علی نے اس بچی نو میں کیا بچی حضرت امیر خندار رضی اللہ تعالیٰ عنہ خودی بیٹھی ہے. جان دیو نا میدان احد کے اندر حضرت امیر خندار جام شہادت نوش کر گئے اور اس حدیث دا سے آکو سباق بھی دس دے. اس بچی دی والدہ بھی اللہ نو پیاری ہوگی ہے. وہ تیاں دے دل تے ویسے چھوٹے چھوٹے آ کر دینے جدو انہاں دے سر تم ماپیاں دا سایہ اٹھ دے تے نمانیاں اور مرجا جایا کر دیاں نے. اور سالے پڑھ دے رہن والے کوٹ گوڑ شریف دے اندر آن والے جے تیرے گھر دے اندر بیٹیاں موجود نے بیٹیاں تو نفرت نہ کریا کر. ہو سکے تے نہ دیاں جائز جائز فرمائشاں پوریاں کر دیا کر. ہو سکے تے نہ دیاں جائز جائز ڈیمانڈاں پوریاں کر دیا کر. انی دیر تک نہ دیاں فرمائشاں نے جنی دیر تک تیرے گھر دے اندر موجود نے. جدوں اپنے گھر دے اندر ٹر جاندیاں نے انہاں دیاں فرمائشاں مک جاندیاں نے انہاں دیاں ڈیمانڈاں مک جاندیاں نے. تے فرمائشاں تے ایشاں انی دیر تک جنی دیر تک ابو دا سایہ سلامت ہوئے باپ ٹر جائے اللہ دی قسمیں ساریاں ڈیمانڈاں مک جاندیاں نے ساریاں فرمائشاں مک جاندیاں نے. حضرت علی نے ویکھیا نا بچی نو اٹھا لیا اٹھا کے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دی سواری تے بٹھا دیتا ہے. لے فاطمہ چاچا امیر غمدہ دی بیٹی ہے اینو اپنی سواری تے بٹھا لے اینو پالانگے دیاں تربیتاں کرانگے دیاں کفالتاں کرانگے. ادھر قدر تے جعفر تے رضی اللہ تعالیٰ کو پتا چلے آنا دوڑ کے آئے آکے کہنگے علی جی اے بچی میں نو دے دیو اے دیاں کفالتاں میں کرانگا. حضرت زید بن حارثہ نو پتا چلے آنا اے بھی آگے علی جی اے بچی میں نو دے دیو اے دیاں کفالتاں میں کرانگا. تینے صحابی آپت اندر بحث کر دے پہنے تینے صحابہ کہنے نے بچی اسی رکھنا چاہنے ہیں. ان کیس میرے پیغمبر دے کڑا گیا نبی پاک نے صلی وسلام حضرت علی کہنے لگے سونے ہو اے میرے چاچے دی تھی ایک کفالت دی ذمہ داری میں نو دے دیو. حضرت زید کہنے لگے سونے ہو مواخات مدینہ دے موقع تے امیر غمدہ نو تے میں نو بھائی بھائی بنایا سی اے بچی میری بھتیجی لگ دی ہے میں نو دے دیو. حضرت جعفر کہنے لگے سونے ہو اس بچی نال میرے دو رشتے نے ایک تے میرے چاچے دی بیٹی ہے دوسری میری بیوی تے اس بچی دی ماں دو میں آپس جندر پہنا نے اے بچی میری بیوی دی پان جی لگ دیئے. نبی پاک نے اس بچی نو حضرت جعفر دے حوالے کر دیتا. آپ فرماتے نے الخالۃ بمنزلۃ الامی خالہ ماں دی جگہ ہے. حضرات اس حدیث دے اندر میں جڑی گل سمجھانا چاہنا ماں حضرت امیر غمدہ نے اپنے بچے یتیم کروا لینے لیکن اپنے دین اللہ دی قسم بے وفائیاں نہیں کیتیاں. اگلی گل سن والی 5 منٹ دے اندر میں گل مکھا دین لگا ماں. ہن دن گزر دے گئے نبی پاک نے کہ لشکر روانہ کیتا موتا وال جنگ موتا وال میرے پیغمبر نے صحابہ نو بھیجیا. 4 بڑے نام نے اس لشکر دے اندر حضرت زید بن حارثہ حضرت جعفر تیار حضرت عبداللہ بن رواحہ حضرت خالد بن ولید میرے پیغمبر دے صحابہ ہوتے پہنچے نے. حضرت جعفر بھی شہید ہو گئے حضرت عبداللہ بن رواحہ بھی شہید ہو گئے حضرت زید بن حارثہ بھی شہید ہو گئے. اسلام دی کمان حضرت خالد بن ولید دے ہاتھ دے اندر آگی. میرے پیغمبر نو اللہ نے وحی دے ذریعے دسیا سونے ہو تواڈے صحابہ شہید ہو گئے نے. میرے پیغمبر نالے اپنے یاراں نو اپنے یاراں دی شہادت دی خبر دے رہے نے نالے نبی پاک آنسو بہا رہے نے. میرے پیغمبر دی اکھاں دے آنسواں دیاں لڑیاں لگیاں. اے نبی پاک اپنے گھروں اٹھے نے چل دے حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ کو دے کر دے اندر چلے گئے. اللہ اکبر جان دیو نا جدو حضرت جعفر شہید ہوئے نے 33 سال دی عمر حضرت جعفر رضی اللہ تعالیٰ کو دی. اللہ اکبر کر دے اندر چھوٹے چھوٹے بچے نے بچیاں دی پرواہ نہیں کیتی اسلام دی سر بلندی واسطے جوانی لٹا دیتی ہے. میرے پیغمبر دی صحابی حضرت جعفر دی اخلی اسماء بنت امیس رضی اللہ خطان کا فرما دیا نے نبی پاک دیان تو پہلا میں اپنے بچیاں نو نہلا چکی ساں انہاں نو نویں کپڑے پوا چکی ساں. یاد جنہ کائنات دے لوگوں اے بچیاں نو بڑے چاہ ہوندے نے ابو باہر گیا ہوئے تے بچیاں ڈیکاں لا کے بہ جاندے نے لیکن اللہ دیاں مرضیاں آج قدر تے جعفر دے کر دے اندر تے جعفر نہیں آئے بلکہ شہادت دی خبر آئی ہے. ہاتھ بن کے درخواست کرانگا بچیاں نال کروں لڑ
لڑ کے نہ جایا کر، اپنی بیوی نہ لڑائیاں کر کے گھروں نہ نکلیا کر، اپنے ماپیاں نو تے بھیناں بھراواں نو گالاں کڈدا گھروں نہ نکلیا کر۔ پتہ نہیں کیڑے ویلے کیڑا تقدیر دا فیصلہ غالب آ جائے تے تیرا گھر دے اندر لوٹ کے لاشاں آئے۔ اللہ اکبر۔ حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت جعفر رضی اللہ تعالیٰ دی اخلیہ فرماندیاں نے، میں بچیاں نو نہلا کے تیار کر کے اینے کر کے نویں کپڑے پوائے نے، میرے پیغمبر تشریف لے کے آئے۔ آپ فرماندے نے اسماء جعفر دے بچیاں نو میرے کول لے کے آنا۔ میرے پیغمبر علیہ السلام وال بچے دوڑ کے آئے۔ اللہ اکبر۔ ایک گل ذہن نشین کر لئی، او یتیماں دے تو کوئی بندہ سمجھ سکدے جنہیں یتیمی دے دن ویکھے ہون، جنہیں یتیمی دے دن گزارے ہون۔ میرے پیغمبر نے تے اپنے ابو عبداللہ دا مکھڑا بھی نہیں ویکھیا۔ میرے پیغمبر دے آن تو پہلے ہی سردار عبداللہ اس دنیا تو ریلت فرما گئے نے۔ اے نبی پاک علیہ السلام نے نہ بچیاں نو سینے لگایا، رحمت کائنات علیہ السلام میں نال پیار کر دے پینے، نالے میرے پیغمبر دی اکھاں وچ آنسو نے۔ اے مسلماناں، اللہ دی قسمیں جے تیرے گھر دے اندر یتیم بچے بچیاں پال دے پینے تے چھڑکیاں نہ کر۔ تیری مسجد دے اندر کو بچہ یتیم آندے تینوں چھڑکیاں نہ کریا کر۔ تیرے کاروبار دے معاملے دے اندر کو بچہ تیرے کاروبار دے اندر کام کر دے تے انہاں نوں چھڑکیاں نہ کر۔ اے تیری دکان تے کوئی یتیم بچہ آندے تینوں چھڑکیاں نہ کر۔ جدوں یتیم نو چھڑکاں پیندیاں نے، ایدیاں نظراں ڈائریکٹ قبرستان تے اپنے ابو دی قبر تے چلیاں جاندیاں نے۔ رو کر کے کہندے نے ابو تسی زندہ گھومدے تے اج چھڑکاں نہ پیندیاں، ابو تسی زندہ گھومدے تے اج گاڑاں نہ پیندیاں، ابو تسی زندہ گھومدے تے اج لوگ تکے نہ مار دے۔ اے باپ داو چھوڑا تو کسے نو نہ پاویں ربا، باپ داو چھوڑا تو کسے نو نہ پاویں ربا، چن جیا مکھڑا کدی نہ چھپاویں ربا، باپ داو چھوڑا تو کسے نو نہ پاویں ربا۔ باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو۔ باپ اپنے بچیاں واسطے فوجی ہویا کر دے، باپ اپنے بچیاں واسطے کمانڈر ہویا کر دے، باپ اپنے بچیاں واسطے چوکیدار ہویا کر دے۔ باپ زندہ گئے کسے نو جرت نہیں ہوندی بچیاں وال پیڑی نظر نال وی ویکھ دے۔ باپ ٹر جائے تے پھلاں ورگے لال گلیاں دے اندر رل جاندے نے۔ اور باپ زندہ ہووے فکر ہوندی نہیں اولاد نو کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب نو۔ انہاں باغاں دے بوٹیاں نو سکن تو بچاویں ربا، باپ داو چھوڑا تم کسے نو نہ پاویں ربا۔ اور تیاں پت روندے جد ابو ٹر جاندا اے، لوکی یتیم آکھن دل گھبراندا اے۔ تیاں پت روندے جد باپ ٹر جاندا اے، لوگ یتیم آکھن دل گھبراندا اے۔ انہاں یتیماں دے حوصلے تو آپ ہی ودھاویں ربا، باپ داو چھوڑا تم کسے نو نہ پاویں ربا۔ رب رحمہما کما ربیانا صغیرا۔ دعا